بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ناظرین تھوڑا اپنا میزبان ملک انیب بالا حاضر ہے ڈبلیو ایچ پروڈکشن دی پوری ٹیم اللہ اور ملک انیب بالا دی طرف محبتہ بھریا سلام آج دے پروگرام میں مردہ دیتی میں اپنے دوست بڑے ہی پیارے لکھاری فخر چنیوٹ استاداں دے استاد جناب محمد اکرم بیتاب صاحب نے او سننے ہیں جناب اکرم بیتاب صاحب ابد توڑی سلامت رہے مولا غازی علم تیرا زمانے سے حیا تیرا وفات نقشے قدم تیرا جوان پاسے رہن وقتے نگارے تیری شہرت دے دل مومن کہ مومن کو دو جہاں میں ہے درد آسرا ہے مومن کو دو جہاں میں ہے درد آسرا ہے ناصر ہے انبیاء دا مومن کو دو جہاں میں ہے درد آسرا رتبہ علی نہ جانے سلیمان تے بلال آساں پجاوے درتے کردہ جو آسوال لا شک میرا مولا سکھیاں دا شہنشاہ مومن کو دو جہاں میں ہے درد آسرا منکر علی ولی دے اج تائیں سجیندے بیٹھن منکر علی ولی دے ہون تائیں سجیندے بیٹھن سائل بلول ورگے جنت وجیندے بیٹھن ریشم تیمار کمبر وشدر دین گدائی مومن کو دو جہاں میں ہے درد آسرا کعبے دا کعبہ بنیا کلے ایمان جیڑا تکڑا دے کو ثواب ولیاں دی شان جیڑا مشکل کشادہ مشکل کشائے جگدا سرور دا ایم جائے مومن کو دو جہاں وچ ہے درد آسرا دیندے بھراد شان قرآن رب رویا بیتاب جن دردا ہر کوئی سوالی کھولا صدقے نبی دے مولا جب دکھائے مومن کو دو جہاں وچ ہے درد آسرا کہتا جی کہ حد تو زیادہ اج کل سنگن دی کیا وجہ ہے بیتاب کو ناسکے واضح حدیث تیرے مشکوک تھی پہن تصویر دے کے واپس منگن جی کیا وجہ ہے سکھنا دے کول دکھ دی جاگیری دے گلے تو اجڑے نتازہ دے کائشن دیوی دے گلے دو آنکھیں صبح سجل کو بیتاب آدھا بیٹھ سے جانے تصویری دے گلے میرا تان ویکھیا ہے نہ جانے کچھ راگی رہی منگدا کھڑا میرا تان ویکھیا ہے نہ جانے کچھ راگی رہی منگدا کھڑا با ضمیرے نال ربدے گھس گئی جاگی رہی منگدا کھڑا جکا جکا ہے اکھیزا میں تیرا بیتاب ہاں اس سے ویلے دی خدا دے نام تے تصویر ہے منگدا کھڑا کہتا جی کہ تو ساڈی وفا نوں خطا سمجھی رکھیا اپنی خطا نوں خطا سمجھی رکھیا ہاں میں سجدہ آدم دی عظمت کیتا تساں خود دلبر خدا سمجھی رکھیا وگا وینا موسن وطنا تے ساتھے کچھ احسان کمائی وان ایو دارو ہے بیتاب بھی جلدہ جو چھلے پتری نال بچائی وان تیرے تجھو دیر سوا اسی کچھ نہ منگ دے پانٹ سکھان دی نالے چائی وان ساڑھے نال سجن تصویر کھجا کے میں ساڑھا رکھتا نال چلائی گوڑا جی گئے گزرے دور خیر ہوگی
ہاتھ بن کے تیری منت کرے نا ساڈا ہاتھ سرکار نہ چھوڑی پنج پاس دے پاسے بتا کے بیٹا پروار نہ چھوڑی تو چاہتے ہیں تائیں تاں خیر سلائے او دے عمر گزار نہ چھوڑی اللہ بخشاں نال نوازیا ہے بکیر سجن وصال نہ چھوڑی شیرے کسے پوچھیا سجن تو مگروں صدقے آ واقف کار جناب تنہیں کسے سجن تو مگروں صدقے پوچھیا آ واقف کار جناب تنہیں تن کھریاں تے بیشا سجدے دے دائے تیرا کوئی مخلص اے باپ تنہیں بے شکل تو ظاہر تھیتا ہے اے کوئی بدبخت نواب تنہیں یہ دا کدی کدی کر کرے تا ہمیں پہچان بھلا دے تاب تنہیں رائے سنگتاں دے ڈار سنگتاں دے قیمتی حال دے وچ من شوقاں نال پروگے سنگتاں دے قیمتی حال دے وچ سن شوقاں نال پروگے سجا پردے سچ کر گنج لے سچ نینا دے کھوڑو مینوں دے بال نہ سچ کچیائے بدے ہتھ بیلا بن روکے جو لج رکھنے سگیا جا جدیاں بندہ پھولے چور دا ہو